عارفان دے سلطان نے فرمایا عاشق ہوئے عشق کماوے دل رکھی باغے پہاڑا سیسا بدیاں تے ہزار علامیں کر جانی باغے پہاڑا منصور جائے چک سولی چاڑے جڑے واقف کل اسرارا سر سجدے انہ چکیے باہو پاویں کافر کین ہزارا فرمایا سا اپنی امانت نو پیش فرمایا زمین آسمان تے پہاڑاں تے فَأَبَيْنَ أَن يَحْمِلْنَهَا وَأَشْفَقْنَ مِنْهَا فرمایا زمین آسمان تے پہاڑاں امانت الہی دا بوجھ اٹھامن تو انکار کر دیتا اور صرف انکار ہی نہیں کیتا فرمایا وَأَشْفَقْنَ مِنْهَا زمین آسمان تے پہاڑ ڈر گئے علماء فرماتے ہیں کہ کیڑی امانت جدا بوجھ زمین آسمان تے پہاڑ نہ اٹھا سکے مگر انسان نے اٹھا لیا بعض علماء نے فرمایا کہ او اللہ دی عبادت دی امانت سی ازل دے دہاڑے اللہ کریم نے ارشاد فرمایا زمین آسمان تے پہاڑوں کیا میری عبادت دی امانت دا بوجھ اٹھاؤ گے زمین آسمان تے پہاڑا عرض کی تھی یا اللہ عطا کی کرے گا اللہ نے ارشاد فرمایا کہ جڑے فرما برداری کرنگے ان واسطے جنت دے نظارے تیار نے تے جڑے نافرمانی کرنگے ان واسطے دوزخ دے انگارے تیار نے خالق نے ارشاد فرمایا وَأَشْفَقْنَ مِنْهَا فرمایا زمین آسمان تے پہاڑ ڈر گئے تھے عرض کی تھی یا اللہ تیری جنت دے نظارے تے بارے چنے پر تیری دوزخ دے انگارے تو ڈر لگ دائے اللہ فرمایا وَحَمَلَهَا الْإِنسان پھر انسان نے امانت دا بوجھ اٹھا لیا حضرت علامہ قاضی ثناء اللہ پانی پتی مجددی رحمت اللہ علیہ تفسیر مظہری دے اندر اس آیت دی تفسیر کر دیں فرمان دیں کہ اگر وہ امانت عبادت سی اون دا بوجھ انسان نے اٹھایا پھر چاہیدہ تے اسی کہ صرف انسان ہی عبادت کردہ مگر صورت احوال بے کہ یسبح للہ ما فی السماوات والارض زمین تے آسمان دا ذرہ ذرہ عبادت پہ کر دے وَنَحْنُ نُسَبِّحُ بِحَمْدِكَ وَنُقَدِّسُ لَكَ فرشتے سارے تسبیحات عبادت پہ کر دے آپ فرما دیں پھر او کیڑی امانت جنہوں کلے انسان نے اٹھایا تو قاضی ثناء اللہ پانی پتی مجددی رحمت اللہ علیہ فرما دیں کہ اصل جو اللہ دے عشق دی امانت سی عدد دین اللہ کریم نے فرمایا کہ اے زمین آسمان تے پہاڑوں کیا میرے عشق دا بوجھ اٹھاؤ گے انہاں نے عرض کی تھی یا اللہ ساتھ تو تیرے عشق دا بوجھ نہیں چکے آ جانا اس ویلے آدم علیہ السلام دی روح بولی تے عرض کی تھی کوئی نہیں چکتا تے میں چک لما اللہ فرما تو مخلوقاتی جو انسان کمزور مخلوق کے کیویں اٹھاوے گا تو شیخ سادی نے فرمایا کہ اونٹ مستیا ہوئے تے ایک من دی بجائے دو من پار چک جا رہے آدم علیہ السلام تے او دے جمال دی انج دی مستی چھا گئی کہ بار بل ویکھے ہی نہیں آکھیا جے چکان والا ایڈا سونا تو جو چکاویں گا میں چک لواں گا اللہ نے فرمایا بندیا عشق دا بوجھ چک لویں گا عرض کی تھی چکیا نہیں جانا پر جے تو چکاویں پھر میں چک لواں گا ایدہ رنگ اللہ نے قرآن دی اس آیت چ پیش فرمایا پڑھا قرآن جے سبحان اللہ فرماؤ اللہ نے ارشاد فرمایا اِنَّا وَرَدْنَا الْأَمَانَةَ عَلَى السَّمَاوَاتِ وَالْأَرْضِ وَالْجِبَالِ فَأَبَيْنَ أَن يَحْمِلْنَهَا وَأَشْفَقْنَ مِنْهَا وَحَمَلَهَا الْإِنسَانُ إِنَّهُ كَانَ ظَلُومًا جَهُولًا
پروردگار نے فرمایا بندیا عشق دا بوجھ چک لویں گا عرض کی دیا اللہ چک لواں گا قدرت دی آباد جنت چھڑنی پوے گی عرض کی دیا اللہ چھڑ دیواں گا فرمایا آگے وچ چھالا مورنیاں پہن گیا عرض کی دیا اللہ مور دیواں گا فرمایا 350 سال سجدے تے رونا پوے گا عرض کی دیا اللہ رو لواں گا فرمایا پتر دے حلق تے چھری رکھنی پوے گی عرض کی دیا اللہ رکھ دیواں گا فرمایا یوسف ورگے پتر دیاں جدائیاں سینیاں پہل گیاں عرض کی دیا اللہ سہ جاواں گا فرمایا یوسف بن کے مصر دے بازاراں چ وکنا پوے گا عرض کی دیا اللہ بک جاواں گا فرمایا آرے ہٹھایوں نہ پوے گا عرض کی دیا اللہ آ جاواں گا فرمایا کیا دی بننا پوے گا عرض کی دیا اللہ بن جاواں گا ادھی رات لے اٹھ کے رونا پوے گا عرض کی دیا اللہ رو لواں گا فرمایا سولی چڑھنا پوے گا عرض کی دیا اللہ چڑھ جاواں گا طائف وچ پتھر کھانے پہن گئے عرض کی دیا اللہ کھا لواں گا فرمایا مدینہ چھڑ کے کربلا نہ پوے گا عرض کی دیا اللہ آ جاواں گا 18 سال دا اکبر دینا پوے گا عرض کی دیا اللہ دے لواں گا 6 مہینے دا اسکر دینا پوے گا عرض کی دیا اللہ دے لواں گا نکی جی سکینہ روندی وکھنی پوے گی عرض کی دیا اللہ ویکھ لواں گا فرمایا نیدے چڑھ کے قرآن پڑھنا پوے گا عرض کی دیا اللہ پڑھ لواں گا قدرتی آواز آئی کہ تو سارا کچھ میرے عشق بدلے کرے گا پھر تینوں فرشتیاں کلوں سجدے نہ کراواں مینوں رب کون آکھے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری جنہوں سمجھ آئی ہو بولے سبحان اللہ فرمایا جمع بھی تینوں فرشتیاں تو سجدے نہ کراواں مینوں محمد پھر رب محمد دا رب کون آکھے اج بچہ چھوٹا تے کم وڈا کر جائے نا تے باپ وچوں بڑا راضی ہوندا ہے پر پیار دی جھڑک مار کے بچے نو کہندا تینوں کادیاں کالیاں وڈا ہو کے کر لویں تینوں کدھر نظر نہ لگ جائے انسان نے جدو عشق دا بوجھ چکیا تے قدرت راضی تے بڑی ہوئی پر اللہ نے قرآن چ بندے نو پیار دی جھڑک ماری فرمایا انہو کان ظلوما جہولا فرمایا او جاہلا اپنی جان تے ظلم کر لے آئی عشق کر لے آئی میرا دل کر دے اس آیت دا ترجمہ حضرت سخی سلطان باہو رحمت اللہ علیہ کولو نہ کروا رہی ہے نہیں تسی نہیں بولے پھر کدے کروا لو آگے جڑا ہاتھ نہیں رہ چکا دا نال دا پھیلی پھڑ کے چکے ہلاک نے جگا کے بولو سبحان اللہ میرا دل کردہ جنہی کہ سبحان اللہ تے کہہ ہی جاؤ کہ اگلے سال بھی جڑا مسجد چاہوے انہوں دیواراں چو سبحان اللہ دی آواز آوے انہوں پتہ لگے تھے ذکر حسین ہویا اسی سننی سبحان اللہ کہہ کے گئے سان عارفان دے سلطان نے فرمایا عاشق ہوئے عشق کماوے دل رکھی باگے پہاڑا سیسا بدیاں تے 1000 علامے کر جانی باگے پہاڑا منصور جائے چک سولی چاڑے جڑے واقف کل اسرار سر سجدے انہ چکیے باہو پامیں کافر کین 1000 توجہ ہے جی عاشق ہوئے عشق کماویں تو دل رکھی وانگ پہاڑا ہوں یہ عشق کرنا ہی تو یاد رکھی دل رکھی وانگ پہاڑا ہوں نوجوانوں آج جڑا کربلا دا واقعہ نے ایک عشق دیئے ایک منزل ہے ایک منزل میاں صاحب اور حضرت بابا بلے شاہ رحمت اللہ علیہ فرماتے نے پہلی پوڑی عشق تیرے دی پل سے راتے ڈیرا
فرماتے نے عشق دی پہلی پوڑی تے قدم رکھے تے بندے نو انج لگدا جویں پل صراط تے قدم رکھے ہے اگلیاں منزلاں کڈیاں کو ڈاڈیاں مڑ گئیاں اللہ دے نبی ابراہیم خلیل اللہ نے جدو امتحان دیتا نا پڑھا قرآن بے مرشد نال تے میں کدے بولے ہی نہیں نا مرشد والا بولے سبحان اللہ بھائی ہاتھ چوک کے بولو سارے سٹیج دے سامنے والے فرنٹ دیاں سواریاں بولو سبحان اللہ اللہ نے ارشاد فرمایا بھائی دی بتا لا ابراہیم ربہ بکلمات فأتمہن قال انی جاعلک للناس اماما ابراہیم علیہ السلام تے آیا امتحان پاس ہو گئے اے سویرے بچے دا پیپر ہوئے امتحان ہوئے تے کدے دیکھا جے ماں دعا کرے رات میں کہ یا اللہ صبح میرے پتر دا پیپر ہوئے ہی نا انج ہوندہ نہیں نا بلکہ ماں پہ دعا کر دینے صبح روزہ رکھاں گے امتحان ہوئے پر پاس ہو جائے تے جنہوں ٹویشن مصطفیٰ پڑھائی ہوئے اچھا ابراہیم جدو پاس ہوئے نا تے اللہ نے ارشاد فرما انی جاعلک للناس اماما اللہ فرما ہون میں تینوں لوگاں دا امام بناواں گا پر کدوں جدو امتحان کے پاس ہو گئے تے فرما ہون میں تینوں لوگاں دا امام بناواں گا امام بننا بڑا اوکھ ہے اللہ نے ارشاد فرما یوم ندعو کل اناس بامامہم اللہ فرما دا سا قیامت نو ہر ایک نو او دے امام نال بلاواں گے امام آ جڑا بچہ مسجد دے اندر دیا قاری صاحب دے کول بیٹھ کے پہلی کلاس ہے پہلی لائن ہے پہلا بچہ بیٹھا ہوئے تے روزانہ پہلا بچہ جڑا پہلی کتار چ بیٹھ کے سبق پڑھے لغت دے وچ اونوں امام کہندے نے صدر کا امامک انسان دے سینے نو بھی امام کہندے نے کیونکہ انسان دے اگے اگے چل دے مسجد دا بھی امام ہوندا ہے تسبیح دا بھی امام ہوندا ہے مستری جڑی ڈوری بندا نا دیوار سیدھی رکھن واسطے جنوں سال کہندے نے لغت اندر انہوں بھی امام کیا جاندہ ہے پہلی دے بننے نو بھی امام کیا جاندہ ہے اللہ نے فرما انی جاعلک للناس اماما ہون میں تینوں لوگاں دا امام بناواں گا پر کدوں تسبیح دے 100 دانے ہوندے وچ ایک امام ہوندا ہے نا پر فرق یہ ہوندا کہ تسبیح دے ہر دانے چو دھاگا ایک باری گزردا ہے پر جڑا امام ہوندا نا او دے چو دھاگا 2 باری گزردا ہے میرے بابا جی تاجدار چورا شریف نے فرمان لگے بیٹا یاد رکھی جنہیں دنیا دا امام بننا ہوئے نا انہوں مصیبتاں دا دھاگا بھی 2 باری گزارنا پہندا ہے تے جے اینی اوقات نہ ہوئے پھر امام بنن دے دعوے نہیں کری دے پھر چپ کر کے پیچھے دانا تے مقتدی بننا چاہیے ہے انہوں امام نہیں بننا چاہیے جیڑا مصیبت ہی نہ جل سکے فرمایا انہوں 2 باری دھاگا گزارنا پہندا ہے پھر بندا ہے امام پر کدوں پڑھا قرآن سنی ماں دا پتر بولے سبحان اللہ بھائی قاظم صاحب کدھرے ہی نہ کھناسی صاحب نے بلایا تے بندے بول ہی نہیں ہیں میرا دل کرتے نہیں سبحان اللہ کہا جو ہے کیمرے والے ویکھو کنے گن لو انہاں سارے جا کے میرے اجے گھر نہیں پہنچنا تے انہاں تقریر اپلوڈ کر دینی ہے نیٹ تے تے پوری دنیا تو انہوں ویکھنا ہے تے انہاں کھناسی صاحب ساڑھے علاقے چاہندے تے نہیں سبحان اللہ کروان دے تے اپنے گوانڈی انہاں کل بول دے ہی نہیں روند نہ مارو تے اچھا جا بولو سبحان اللہ اللہ نے رضا فرمایا وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ وَبَشِّرِ الصَّابِرِينَ پروردگار نے فرمایا بندیا 5 امتحان لواں گا فرمایا کدے خوف دا پرچہ لواں گا کدے بھوک دا پرچہ لواں گا فرمایا وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ فرمایا کدے تیرے مال چ گھاٹا پا کے امتحان لواں گا وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ فرمایا کدے تیری جان لے کے کدے تیرا پھل تیری اولاد لے کے آزماواں گا عرض کی دیا لکی میں آزماویں گا اللہ فرمایا ساری زندگی جو میں تیرے کو لے امتحان لواں گا ابراہیم نے 5 امتحان دیتے نوجوانوں 120 سال انہوں نے 5 امتحان پاس کر دیا لگے گئے نوجوانوں راجہ ہر پال والے ہوں جیڑا 120 سال 5 امتحان پاس کریں اتے لوگاں دا امام میں جیڑا 7 محرم دی فجر تو لے کے
10 मुहर्रम दी असर नहीं होने दे बे ते सारे ही हल कर दे बे वो आप भी इमाम है ओदा अब्बा अली भी इमाम जेड़ा 120 साल के इम्तिहान पास कर ओ बोल ओ बोले जिदा इमाम हुसैन है यौम नदउ कुल्ला उनासिम बि इमामिहिम अल्लाह फरमांदा क़यामत नु असां सारे नु इमाम दे नाल बुलाना है जिदा इमाम यजीद है उन्हां ते यजीद ना जाना जिन्ना दा इमाम ही हुसैन होवे मैं आसान करके पहले अर्ज कर देवा कि जिन्ना दा इमाम ही हुसैन होवे यार आसान कर देवा जड़ा एक पुत्र ज़बा करन लेके जावे ते ज़बा ओनू भी ना करे ओनू भी चुक के घर ले आवे ओ इमाम है ते जेड़ा सारे ही ज़बा करावे ओ इमाम नहीं आज लोग ये ते लिखते ने हजरत हुसैन इमाम नहीं लिखते नाल पता लग गया दिल विच वैर है उन्हां दे दिलां च भुगदे आले रसूल है ना आ बैठे सुन्नी मामा दे पुत्र ओ जिन्हां दा इमाम ही हुसैन होवे जिन्हां दा इमाम ही हजरत जी हुसैन होवे ए फैसलाबाद एक बहुत बड़े खतीब गुजरे साडे हजरत अल्लामा पीर सैयद इफ्तिखारुल हसन शाह ज़ैदी रहमतुल्लाह अलैह आप फरमाते मैं एक दिन ट्रेन च सफर कर रहा ते टिकट लेना भूल गया ट्रेन चली ना ते आप फरमाते ने चेक कर जदों टिकट चेक करना आया तो मैंने ख्याल आया मैं तो टिकट लेना ही भूल गया तो या तो मैंने गिरफ्तार करावेगा या 11 गुना जुर्माना करेगा तो या मैंने ट्रेन तो उतार देवेगा आप फरमाते ने मैं घबराहट इंज करके ट्रेन के डब्बे च छाती मारी ते आओ सामने सीट ते एक बड़ा सोहना जा बाबा बैठा ते बाबा कौन है ताजदार चूरा शरीफ हजरत बाबा जी पीर सैयद हैदर शाह बादशाह ताजदार चूरा शरीफ मेरे साईं लजपालन दे दादा जान ते नाल आपदा खादिम बैठा चेक करा के कह लगा बाबा जी टिकट पीर इफ्तिखारुल हसन शाह ज़ैदी फरमाते हैं जी मैं उन्हां नाल हां ओ चेक कर जाके बाबा जी ने कहंदा बाबा जी टिकट आप बंदे 2 सन पर टिकट 3 चेक कराइयां चेक करते टिकट चेक करके टुर गया पर आप फरमाते ने मैं उठ के बाबा जी को टुर गया ते मैं आख्या लजपाल बंदे तुसी 2 ते टिकटां 3 क्यों लईयां हस के फरमाते ने मैनू पता सी कि बगैर टिकटां भी चढ़ आउंदा दुनिया ते आख्या मैं उन्हां नाल मैं उन्हां नाल उन्हां बचा लिया नौजवानों राजा हरपाल वालों माशर दा मैदान होवेगा असां सारे जन्नत वाल टोली बना के जाना है फरिश्तियां पूछना गुनाह करके आए हो जन्नत वाल किधर आ रहे हो असां हुसैन वाल इशारा करके कहना है असी उन्हां नाल जिन्हां दा इमाम ही हुसैन होवे आखड़ा असी उन्हां नाल एक बारी हुसैन दे नाने दा तसव्वुर करके आखो असी उन्हां नाल तो गिरामी कदर हजरात जिन्हां दा इमाम ही हुसैन होवे पर इमाम बनना एडा सौखा ते नहीं ना इत्थे धागा 2 बारी गुजारना पैंदा है गंदम दा दाना होवे ते सारी जिंदगी एक कुर्सी ते रख दियो उगेगा नहीं ना ते जे उसे दाने नु थोड़ा जा जमीन च दबा दियो ते फिर पढ़ा कुरान की हुंदा बोले ही नहीं सुभान अल्लाह थोड़ा जा हौला बोलो बार आवाज नहीं जानी चाहिए ते हाथ ते चुकना ही नहीं मत किधरे को शहीद ही ना हो जाए उच्चा बोलो सुभान अल्लाह अल्लाह ने रिजा फरमाया मसलुल लज़ीना युनफिकून अम्वालहुम फी सबीलिल्लाह कमसलि हब्बतिन अंबतत सबअ सनाबिल फी कुल्ली सुंबुलतिन मिअतु हब्बा वल्लाहु युदाइफु लिमन यशा वल्लाहु वासिउन अलीम। ने कुरान च फरमाया दाना दाना जदों जमीन दे विच जांदा फिर ओदे विच उड़दा पौधा पौधे दे ऊपर लगदे ने 10 सिट्टे ते हर सिट्टे दे विच 100 दाने। अच्छा बीजिया किन्ना एक
اُتے لگے 10 سٹے تے 10 سٹیاں دے ویچ 100 دانے پر وہ دانے نکلے بچو کدوں جدوں او آپ زمین دے ویچ رلیا پتہ لگیا جب تک رلے نا پھل نہیں لگ دا پھل انہوں لگ دے دانا خاک میں مل کر گلو گلزار ہوتا ہے جب تک انسان رول نہ جاوے امتحان نہ دے بے پاس نہ ہوئے انہاں پھل نہیں لگ دا پھل ہو دو لگ دے اور سیانے لوگ کہندے نے وٹا گول ہوندہ پر ٹھوکراں کھا کے انجی انسان جدو امتحان دے وے پھر پاس ہوئے تے جنہوں ٹویشنی مصطفیٰ نے سینے تے بٹھا کے پڑھائی ہوئے انہیں پھر پاس ہی ہونا سی نا جدے بارے نبی نے آکھیا ہوئے اللہم آدل حسین صبر و اجرا کہ آکھیا یا اللہ امتحان لے پر میرے حسین نو پاس کر دے بھی میرا حسین پاس ہو جاوے لے چلا حضرت میاں محمد بخش دے دربار ہوتے اچھا بولو عارف گڑی رحمت اللہ علیہ دا رنگین جی پیش فرمایا آپ ارشاد فرما دینے اٹھ دلا چل ڈھونڈن چلی یار گھری نہیں مل دے او بن تکلیفوں مل دینا ہی جو محرم نے دل دے بن تکلیفوں مل دینا ہی جو محرم نے دل دے اتھے تکلیفاں سہنیاں پہ دیا یہ اس بات نے میں بتا دیتا نا امتحان والے پہلے پہ گیا کہ ساری تقریر امتحان تو ہی ہو جانی پر میں تو انہوں لے کے جانا کربلا دے امتحان بیچے اولاد کنوں نہیں پیاری ہوں دی نسلہ کنوں نہیں پیاری ہوں پر رب کعبہ دی قسم ہے کسی نو اینی پیاری نسل تو نہیں ہوں دی جڑی محمد نو پیاری ہے نہ کسی دی نسل ایڈی پیاری ہے جڑی مصطفیٰ دی نسل پیاری ہے میری ملت دے نوجوانوں اج اسی اس حسین دا ذکر کرنے واسطے اکٹھے ہاں جڑا راکب دوش مصطفیٰ ہے نور دیدہ مصطفیٰ ہے شہزادہ کونین ہے میں دیکھ در بڑیا کرنا خیر البشر کی آنکھ کا تارا حسین ہے خیر البشر کی آنکھ کا تارا رل کے پڑھئے میں کہاں گا خیر البشر کی آنکھ کا تارا جدو میں کہاں نا تارا جڑا نا حسین نہیں ماں دا پتر وہ ہاتھ چکے نعرہ مار کے آکے حسین ہے خیر البشر کی آنکھ کا تارا پھر بولے آجے تارا تارا جب یہ آواز تھوڑی ہے تارا تو سارے مل کے میرے نال پڑھئے خیر البشر کی آنکھ کا تارا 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 حسین ہے خیر البشر کی آنکھ کا تارا حسین ہے زہرا کا دل آرام دلارا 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 حسین ہے ہر دور میں حسین ضرورت وقت کی ہر قوم کہہ رہی ہے ہمارا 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 حسین ہے ہر قوم کہہ رہی ہے ہمارا حسین ہے کون دیوالی نے فرمایا جنتی جنت جی چلے جان گے دوزخ دوزخ جی چلے جان گے اچانک جنت نو دوزخ کہے گی جنت تیرے پلے کی ہے جنت دوزخ نے آکھے گی تیرے پلے کی ہے دوزخ کہے گی آج بڑے بڑے بادشاہ میرے کول آج نمرود میرے کول آج فرعون میرے کول آج شداد میرے کول آج حمان میرے کول نی جنت تیرے پلے کی ہے اللہ جنت نو فرمائے گا دوزخ نو کہہ دے بڑے بڑے بادشاہ تیرے کول نے
حسن میرے کولے حسین میرے ہر قوم کہہ رہی ہے ہمارا حسین ہے اسی جنت مانگنے جنت رب تو حسین مانگنے ہر قوم کہہ رہی ہے ہمارا حسین ہے میری ملت نوجوانوں بڑا ہی لاڈا میرے نبی دا حسین بڑا ہی لاڈ لائے حسین یقین کرے حسین تے پھر حسین ہے نا مولوی اشرف علی تھانوی دیوبندی اپنی کتاب الافادت الیومیہ چ لکھیا ہندوستان دے اندر ایک مولوی صاحب سن جنہ دا نام سی مولوی قلندر علی اس پائے دے عالم دین سن کے ہر رات خواب وچ مصطفیٰ دی زیارت نصیب ہوندی سی اللہ سارے اندر نصیباں چ کرے ایک دن کلاس وچ بچہ نو پڑھا رہے تھے کہ بچے دے منہ تے تھپڑ ماریا او بچہ سید آندا سی بچہ نبی دی نسل سی بچہ خون رسول سی بچہ آل رسول سی تھپڑ تے مار لیا ساری رات مولوی قلندر علی رات ستے رہے پر اج خواب وچ کملی والے نہیں آئے اگلی رات جلدی لیٹ گئے کہ سونے آنا پر سونے نہیں آئے تیسری رات بھی ستیاں گزر گئی حضور نہ آئے تے مولوی قلندر علی دیاں دوڑاں لگیاں کد کسے ولی کل کد کسے صاحب دل کل جا کے کندنے پوچھو کملی والیا آؤندہ کیوں نہیں ولیاں نے فرمایا ایتھے گل نہیں بننی انج کرو مدینہ شریف چلے جاؤ مدینہ دیاں گلیاں چک مجذوبہ عورت درویش عورت سنیا دا ڈائریکٹر نبی نہ رابط ہے انہوں جا کے پوچھو کملی والے خواب وچ کیوں نہیں آؤندے مولوی قلندر علی مدینہ طیبہ چلے گئے اس عورت نو جا کے کہنے لگے پوچھ کملی والے آؤندہ کیوں نہیں عورت کہنے لگی بے مولوی نالے نبی دے پترانو مارنا نالے نبی دیاں دیارتا مگنا مولوی قلندر علی دیاں چیخاں نکل گئیاں نبی دے رو دے دیا کے رو دے نے معافیاں مانگ دینے عرض کر دینے کملی والی میں نوں نے سی پتا بچہ سیدہ ہوں دے میں تے تیرے درد کتیاں دا غلام ہوں نالے رو دے معافیاں مانگ دے مدینے دے سیدہ ہوں دے قدم چم دینے بڑے دن رو دے آن گزر گئی ایک دن موئی سامنے آئی کہن لگی بے مولوی دریا شفاظ رسول اللہ فرما دینے میں اشارے والے بیٹھے آئی اگے سکیاں نبی بیخدہ سا انہیں جاگ دیا نبی وخا دیتا نبی وخا دیتا حسینیت حسینیت سیدیت ہے جی توجہ تے میں بیان کرا اور جڑا نبی دے پترہ نال کرے پیار یزید آیا سی کربلا چ نبی دی اس نسل تے اولاد نو ختم کرن واسطے پر انہوں قرآن دا وعدہ نہیں نا یاد کہ ان شانیک هو الابتر اللہ فرما سونے جڑا تیری نسل مقاوم او دی نسل نہ مقادمہ منو محمد رب کون آکھے یزید دے 14 پتر سن تے 5 بیٹیاں سن تے او دی تے نسل کے درے نظر ہی نہیں آ رہی تے حسین دا تے ایک زین العابدین آیا سی ہے نا ہر پاسے سیدان دی بہار ہے نا ہر پاسے سیدان دی بہار میری ملت دے نوجوانوں کون اہندے والی صلی اللہ علیہ وسلم نے موڑیاں تے کھڑا کے جوان کیتا اپنی زبان دے چوسے عطا کیتے ایک دن نا میرے نبی نے کھجور کھا کے تے گٹھلی سٹی ایک بچہ بیٹھا انہیں دوڑ کے جا کے گٹھلی پکڑی منہ چ ڈالی تے چوس رہا اچھا بولے جے سبحان اللہ اوہی بچہ امام ابن حجر اسقلانی رحمت اللہ علیہ فرما دے کہ نبی پاک تہجد دی نماز پڑھ رہے ایک بچہ پیچھے آ کے کھلو کے نا تے حضور وال ویکھو ویکھی انہیں بھی سرکار نے ایسا نماز پڑھ دیا دامن پکڑ کے بچے نو برابر کیتا بچہ پھر پیچھے حضور پھر برابر کیتا وہ پھر پیچھے پھر برابر کیتا پھر پیچھے نماز مکمل کر کے نبی پاک بچے نو فرما دے میرے برابر کھڑا کیوں نہیں سا ہوندا اس بچے جڑا جواب دیتا نا ساری محفل دا نچوڑ جملہ ہے بچہ کہہ لگا کملی والے ہو میں تواڈے برابر کی میں کھلو سکنا امی کہندے نے کہ شب معراج تواڈے برابر رب دا کوئی نبی بھی کھڑا نہیں سی ہویا وہ کون کرے ہو میرے نبی دیاں ریساں یہ اوہی بچہ جنہیں کھجور دی گٹھلی میرے نبی دی چوسی نا
نبی پاک نو دی ادا پسند آئی، حضور نے انج کر کے ہاتھ اٹھا کے عرض کی تھی اللہم فقہہ فی الدین، عرض کی تھی یا اللہ اس بچے نو دین دی سمجھ عطا فرما۔ اے اوہی بچہ جڑا بڑا ہو کے نا تے قرآن مجید دا پہلا مفسر بنیا، اے اوہی بچہ جنو دنیا ترجمان القرآن کہہ دیئے، اے اوہی بچہ جنو حبر الامہ کیا جاندہ اس امت دا سب تو بڑا عالم، اے اوہی بچہ ہے جڑا عمر چتے چھوٹا ہے پر ادکل حضرت سیدنا عمر فاروق مسئلہ پوچھا ہوندے نے، اے اوہی بچہ ہے جڑا قرآن دی تفسیر کردہ ہے تے مولا علی فرماندے نے انج لگدا جویں باریک پردے پیچھے چھپ کے تے خدا دے راز پیا ویکھدا ہے۔ اے اوہی بچہ جڑا نبی دے چاچے حضرت عباس دا پتر عبداللہ بن عباس ہے، مینوں سچی دسیو او جڑا نبی دی کھجور دی گٹک چوس لوے او تے امت دا بڑا ہی عالم بنے تے جڑا چوس ہی محمد دی زبان۔ اس حسین دے علم دیاں گنتیاں کون کرے؟ او جڑا چوس ہی نبی دی زبان۔ اچھا بولو سبحان اللہ۔ اس حسین علی مقام دے مرتبہ نو میں کی بیان کرا جڑا چوسا ہی نبی دی زبان۔ ایک دن امام حسن بیٹھے تے ایک بندہ آکے نا تے امام حسن نو کہندا میرے بیٹیاں ہیں نے پتر کوئی نہیں تے دولت بڑی تے حضور وارث ہی کوئی نہیں، دیکھو وظیفہ دسو اللہ میں نو پتر ہی دے دے۔ پتہ لگیا آ جڑے سنی پیراں کول وظیفے لین جاندے نے نا اے اج دے نہیں جاندے اے پرانے ہی جاندے نے۔ سونا پیراں دے پیر دا وظیفہ پتراں واسطے۔ امام حسن نے انہوں فرمایا جا استغفر اللہ، اپنی بیوی نو کہہ تو تے تیری بیوی پڑھیا کرے۔ کی پڑھے؟ سارے بولو کی؟ آج بھی یاد رکھے صوفیاء فرماتے ہیں جدہ پتر نہ ہوئے وہ استغفر اللہ 1100 مرتبہ میاں بیوی پڑھن اللہ ضرور پتر عطا کر دے دے۔ بندہ نکلے کو ہو رہا گیا تے آکے کہندہ لجپال میرے گھر جو بیماری نہیں جاندی کو وظیفہ دسو۔ مولا علی دے پتر نے فرمایا انج کر استغفر اللہ پڑھیا کر۔ او گیا کو ہو رہا گیا، انہیں آکھا جی بارش نہیں ہوندی کو وظیفہ ہی دسو، فرمایا استغفر اللہ پڑھیا کر۔ او گیا کو ہو رہا گیا، انہیں عرض کی تھی میری کمائی چ برکت کوئی نہیں، فرمایا تو بھی استغفر اللہ پڑھیا کر۔ او گیا کو ہو رہا گیا، انہیں آکھا جی میں کسان ہاں تے میری فصل نہیں ہو رہی، فرمایا تو بھی استغفر اللہ پڑھیا کر۔ یہ 5 بندے گئے نا، امام حسن دا مرید کول بیٹھا سی، عرض کردہ لجپالا بیماریاں 5 تے دوائی ایک کوئی۔ امام حسن نے فرمایا دوائی میں کولوں نہیں دیتی میں اللہ دے قرآن چو دیتی ہے۔ انہیں آکھا جی قرآن کی کہندہ ہے؟ حضرت امام حسن نے اس ویلے ایک آیت پڑھی، آکھو سبحان اللہ تے میں بھی پڑھا۔ تھوڑا اور زور لگا کے بول رہا ہو تے ہاتھ چکلو میری درہ تسلی ہو جائے، میں جوندے جاگ دے چی بیٹھا۔ آپ نے فرمایا اللہ فرماتا فَقُلْتُ اسْتَغْفِرُوا رَبَّكُمْ إِنَّهُ كَانَ غَفَّارًا يُرْسِلِ السَّمَاءَ عَلَيْكُمْ مِدْرَارًا وَيُمْدِدْكُمْ بِأَمْوَالٍ وَبَنِينَ وَيَجْعَلْ لَكُمْ جَنَّاتٍ وَيَجْعَلْ لَكُمْ أَنْهَارًا۔ فرمایا اللہ دے قرآن نہ 5 بیماریاں دا ایو علاج دسے آئے۔ انہیں عرض کی تھی لجپالا تیری بڑی شان ہے، ہر بیماری دا علاج ہر گل دا جواب قرآن چو دیں دے ہو۔ فرمایا کیوں نہ قرآن چو جواب دے وہاں او دی زبان چوس دا رہا جدے اتے قرآن نازل ہوندہ رہا۔ ایویں نہیں نیدیاں دیاں لوکاں تے قرآن پڑھے ہو نا محمد ہی زبان دے چوسے لے سارے۔ بس میں تو انہیں شہادت والا چلیا۔ سکینہ بابا نو تیاری کردہ بیکھ رہے، نوجوانوں پر جدو امام خیمے جو نکلے تے سکینہ چیخ مار کے بے ہوش ہو گئے۔ حضرت بی بی رباب نے عرض کی تھی تو انہوں امی دا واسطہ لجپالا جے نہ جایا، فرما کی ہویا؟ عرض کی تھی سکینہ بے ہوش ہو گئے۔ تھیاں والے ہو چھوٹی جی 7 سال دی بچی ہے تے مدینے اور ٹوری تے مکے آئی پر روئی نہیں، اور جنہیں کدے سفر کی تے صحیح نہیں سانا وہ مکے اور ٹوری تے کربلا آئی نہیں روئی، 7 محرم نو پانی باندھ ہویا نہیں روئی، چاچے دے بازو کٹ دے ویکھے نہیں روئی، قاسم دیا پسلیاں ٹوٹیاں ویکھے نہیں روئی، اصغر دے حلق دا تیر ویکھ کے بھی نہیں روئی، اصغر دا خالی پنگوڑا ویکھ کے ماں نو تے غش آ جاندے نے پر او نہیں روندی کیوں؟ انہوں پتا سی میں ابو دی لاڈلیاں میں روئی تے میرے بابا نے رونا ہے، وہ نہیں روئی۔ پر جدو بابا ٹورے نا اس بچی دے زبط دے سارے بندن ٹوٹ گئے، وہ چیخ مار کے بے ہوش ہو گئے۔ میں لاہور دے ایئرپورٹ دے حضرت جی جوان بچی بے ہوش ویکھی، لوگ پانی پہ پلان دے، میں پوچھا کی ہویا؟ کہہ لگے آسی صاحب دا ابو دبئی ٹر گیا تے بچی بیخ کے بے ہوش ہو گئی۔ میں نے خیال آیا انہوں تے پتہ ابو نے آ جانا ہے پر انہوں تے پتہ سی ابو آنے ہی نہیں، او کہ میں روئی ہو گئی۔ اولاداں والے انہاں تیاں نو پیوان تے بڑے مان ہوندے جے، بڑی عید تے دن گزرے،
بچی پامیں چھوٹی ہوئے پامیں جوان ہوئے ویران تو کپڑے نہیں مانگ دی اور بڑے باپ تو مانگ دی ہے کیونکہ دیاں نو پتہ ہوندہ ویر انکار کر لیں دینے باپ نہیں کر دے آج بھی کو بھائی بہن چھڑک مارے تے وڈیرا جب پہ ہوئی تڑپ کے کہندے خبردار ہو میری دین چھڑک کوئی نہ مارے تو آڈا کچھ نہیں کھان دیئے دا پیو وجہ جوندہ تیاں دے مان باپ ہوتے نے تیاں پلو پکڑ لین باپ چھوڑان دے نے اتے پوچھ کسے یتیم کو لو یار جدو بچے نو کوئی مارے تے بچہ کہندے ابو نو دسا گا تے جڑا ہوئے یتیم او کنو دسے گا باپ بچے نو بازار لے جائے تے بچے نو یہ لگتا جی میں سارے کھلونے میرے میں جڑا کھما گا ابو نے لے دینا پر پوچھ کسے یتیم کو نو کنو آکھے کہ ابو میں کھلونے لے دیو سکینہ چیخ مار کے بے ہوش ہوگی بابا ٹر گئے میرے امام سینے لا کے فرما اٹھ سکینہ بابا چلے نہیں جاندی باری بابا بیکھ لے سکینہ تے نہ اٹھی پر خیمہ جب بارو شیمر دی آواز حسین باہر آ سکینہ نو زینب دی گو چلا کے ٹر دیا فرمائے میری سکینہ دا خیال رکھے جے سواری تے بیٹھے ٹوری نہیں فرما ٹر دا نہیں خیمے وال مڑ مڑ کے گھوڑا بیکھ دا میرے امام نے مڑ کے بیکھیا نا سکینہ نو ہوش آگیا اس سیدزادی پردے چوتے نہیں نکل سکتی پر انہیں نکے نکے ہاتھ جوڑے نے خیمے دی اوٹے چلے ہاتھ جوڑ کے پہ آخ دیئے بابا جے نہ آ جایا جائے سکینہ مر جائے گی نالے ہاتھ جوڑ کے آخ دیئے وے گوڑے آیا جے نہ آ جائیں میرا چاچا یا پاس گیا نہیں آیا میرا ویر اکبر اجے نہیں آیا بابا لے کے نہ آ جائیں اجے تے بابا رج کے بیکھئی نہیں میرے امام کھوڑے تو زمین تے آ گئے سینے لا کے فرمایا سکینہ ندیے چھپ کر جاؤ انج نہیں کریدا انہیں نکے نکے ہاتھ جوڑ لے کہن لگی بابا پردیساں ہج لے آکے تیاں نل بھی انج نہیں کریدا فرمایا سکینہ میں پانی لے کے آنا سکینہ گھوٹے کے جب پھوار لے آؤ کہن لگی بابا میں پانی بغیر رہ سکنی ہوں میں بابا بغیر نہیں رہ سکتی کہن لگی بابا نہ ہو جائے آجے ابو کنویں اکھاں گی نہ کدے سینے تے سواں گی مدینے کون لے کے جاوے گا روما کی چپ کون کراوے گا فرمایا سکینہ اپنی امی نال سو لئی کہن لگی امینہ تے اصغر سو دے فرمایا نہیں دیئے مدینہ دیاں گلانے نی کربلا دے قانون بدل گئے نے ان تو امی نال سویا کریں گی اصغر قیامت تک میرے نال سوئے گا ہاتھ جوڑ کے کہن لگی بابا کے جانا ضروری ہے تے میں نو جاندی وار دس جو یتیم کنو کہن دینے فرمایا سکینہ کیوں پوچھنی ہے کہن لگی بابا خیمے جو سارے پہ آنکھ دینے سکینہ یتیموں چلی ہے سینے لا کے فرمایا نہیں سکینہ جیدہ باپ مر جائے او بچہ یتیم ہو دئی سکینہ گھوٹے کے جب پھوار لے آؤ کہن لگی بابا میں نو یتیم نہ کرے آجیں بابا یتیم نکرہ چھپے کے روندے یتیم دیواران لگ کے روندے بابا یتیمانو تے پوچھ دائی کوئی نہیں کہن لگی بابا یتیم نہ کرے آجیں جنہ دھیاں دے باپ مر جاؤن او تے ویران کو لیوں دیانے کتھے جاواں گی میرا ویر بھی کوئی نہیں میرے امام نے فرمایا زینب باؤں رہو سکینہ نو خیمے چلے جاؤ کدھرے آسمان پھٹ کے زمین تے نہ آ جائے سیدہ زینب کھچ کے سینے نہ لے اتارے آؤ نکے نکے ہاتھ جوڑ کے کہنے لگی پھوپھی اماں تھوڑی دیر ٹھہر جا بابا ویکھ لین دے تینوں ویر نہیں لبنا مینوں بابا نہیں لبنا یہ دھرتی لرزی تارے رو پہ پھٹ گیا عرش دا سینہ بابا بابا کہندی کہندی جد رو پئی پاک سکینہ
شالا مرننا ویر کسے دے نہ ہون نمانیاں بیناواں کس بین دو ویر نہ کوئی اس کی دنیا تو لینا چھڑ کے جانا کو سوکھا سے پھر سارا جسم حسین سخیدہ تیرہ نال پروتا پھر بھی سید ریت تتی تے نیت نماز کھلوتا میری ملت نوجوانوں کرتی ہے پیش آج بھی شہادت حسین کی آزادی حیات کا یہ سرمدی اصول چڑھ جائے کٹ کے سر تیرا نیزے کی نوک پر لیکن یزیدیوں کی اطاعت نہ کر قبول میں شکر گزار بانیہ نے محفل دا اور الغالبون ماشاءاللہ سکیورٹی دے تمام نوجوان حضرت علامہ مولانا مفتی محمد اشرف آصف جلالی صاحب دے یہ تمام ٹیم جنہاں نے سکیورٹی دے فرائض انجام دیتے اللہ دن دگنی رات چگنی ترقی عطا فرمائے ان جان والے نو اللہ برکات عطا فرمائے آمین وآخر دعوایا ان الحمدللہ رب العالمین